میرے دوستو، بزرگو تے بیلیو، جی ایس سٹوڈیو ولوں نذیر سلطانی دا سلام تے جی ایس سٹوڈیو پیش کردا اے عشق و محبت دی داستان عاشق فقیر۔ میرے دوستو، اس داستان دی فرمائش کردے نیں دیپالپور اکاڑے توں عبدالغفور کھرل، پنڈ تمولی توں اشفاق مغل، شیخوپورہ توں علی حسنین مغل، علی شیر مغل۔ میرے دوستو، بلخ بخارا سینٹرل ایشیا دا تجارتی مرکز رہیا اے، جتھے قافلے اپنے سامان دی خرید و فروخت کرن آؤندے۔ اک واری بلخ وچ اک قافلہ آیا، جیہدے وچ اک خوبصورت نوجوان سی۔ قافلے والیاں نے خرید و فروخت کیتی تے واپسی دی تیاری کر لئی، پر اوہ نوجوان نوں اس شہر دی خوبصورتی تے آب و ہوا بہت چنگی لگی تے اوہنے واپس جان توں انکار کر دتا۔ قافلے والے واپس چلے گئے تے اس نوجوان نے شہر توں باہر اک کلی پا لئی تے اوتھے رہن لگ پیا۔ کافی عرصہ گزر گیا تے اوہدے کولوں جمع پونجی ختم ہو گئی تے اوہدا حال فقیراں والا ہو گیا۔ اوہ سارا دن شہر دا چکر لاؤندا تے شام نوں اپنی کلی وچ آ کے سوں جاندا۔ اک دن اوہ واپس مڑ رہیا سی، اوہدا گزر اک باغ وچوں ہویا، پر باغ دے نوکراں نے اوہنوں حکم دتا بھئی چھیتی توں چھیتی اس باغ چوں نکل جا، بلخ دے بادشاہ دی بیٹی آ رہی اے۔ اوہ فقیر نوجوان اک درخت دے اوہلے لک گیا تے اوہ کی ویکھدا اے، صادق بھٹی پیش کردا اے، لالا جی ریکارڈ کردے نیں تے شاعر نذیر سلطانی لکھدے نیں۔ او ویکھی اوہنے شہزادی جی باغ دے اندر آؤندی۔ مکھڑا سوہنا، کالیاں زلفاں، نخرے ناز وکھاندی۔ چہرہ اوہدا لاٹاں مارے، چن بدلاں چوں آیا۔ نتلی نک وچ، متھے بندی، ویکھ چن شرمایا۔ پیریں جھانجھراں چھنکن پئیاں، چال اوہدی مستانی۔ پریاں وانگوں ٹردی آوے، اتوں شوخ جوانی۔ جدوں شہزادی باغ وچ آئی تے اوہدا حسن و جمال ویکھ کے اوس فقیر نوجوان دے ہوش اڈ گئے تے اوہدا دل اوس شہزادی تے آ گیا۔ دوسرے دن اوہ فقیر بادشاہ دے دربار وچ جا حاضر ہویا۔ جدوں سارے دربار وچ آئے سوالی چلے گئے تے بادشاہ نے فقیر نوں پچھیا، دس تیرا کی سوال اے؟ اوہنے کہیا، میں اپنا سوال تہانوں کلیاں نوں دساں گا۔ بادشاہ نے درباریاں نوں باہر کڈھ دتا۔ جدوں درباری باہر چلے گئے تے فقیر نے آکھیا، میں تہاڈی بیٹی نال شادی کرنا چاہنا واں۔ وزیر بادشاہ نوں کہن لگا، بادشاہ سلامت، اس فقیر دی اینی جرأت۔ بادشاہ کہن لگا، اس دربار وچوں کوئی سوالی خالی نہیں گیا، ایہدی فریاد وی سنی جائے گی۔ بادشاہ نے اوہنوں دوسرے دن آؤن دا حکم دتا۔ بعد وچ بادشاہ کہن لگا، ایہنوں کسے حکمت نال جواب دتا جائے۔ دوسرے دن جدوں فقیر دربار وچ آیا تے وزیر نے اوہنوں آکھیا، تیری فریاد سنی گئی اے، پر تینوں دو سوال پورے کرنے پین گے۔ فقیر نے خوشی نال آکھیا، سوال دسے جان۔ وزیر کہن لگا، پہلا سوال ایہہ وے بھئی کالے رنگ دا ہیرا لے کے آ۔ فقیر نے کہیا، میں لے کے آواں گا۔ فقیر کیویں ہیرا لین جاندا اے، صادق بھٹی پیش کردا اے تے ایتھے شاعر کی لکھدا اے۔ وزیر نے آکھیا، شرط اے ساڈی ہیرا لے کے آویں۔ اوئے۔ وزیر نے آکھیا، شرط اے ساڈی ہیرا لے کے آویں۔ کالا ہیرا لبھ کے کاکا سانوں آن وکھاویں۔ ہیرا لبھن ٹریا اوتھوں پہاڑاں دے کول آیا۔ کول پہاڑاں آ کے اس نے ڈیرا یار لگایا۔ ویکھ کے برف پہاڑاں اتے آیا وچ حیرانی۔ کیویں میں ہیرا لبھاں، ایتھوں دسی نہیں نشانی۔ اوکھیاں راہواں عشق دیاں نیں، سچ سیانے کہندے۔ پر جنہاں دا عشق سلامت اوہ کدی نہیں بہندے اوئے۔ اینی گل کر کے فقیر چلا گیا۔ کسے نے اوہنوں دسیا بھئی کالے رنگ دا ہیرا برفیلی پہاڑیاں چوں لبھنا اے۔ فقیر نے برفیلی پہاڑیاں دا رخ کیتا۔ جدوں اوہ برفیلی پہاڑیاں دے کول گیا تے اوہنے ویکھیا ساریاں پہاڑیاں برف نال ڈھکیاں ہوئیاں نیں تے اوہ مایوس ہو کے اوتھے بہہ گیا۔ رات اوہنے برف دے ٹیلے تے کٹی۔ صبح ہوئی تے کسے نے آ کے اوہنوں آکھیا، ایتھوں اٹھ کے دور چلا جا، پہاڑ دا اک پتھر ٹٹ کے ڈگا اے تے اوہ ایدھر ای آ رہیا اے۔ جدوں پتھر اوہدے نیڑے آیا تے اوہنے ویکھیا، اوس پتھر وچوں کوئی چیز چمک رہی سی۔ ایہہ اوہی کالا ہیرا سی۔ اوہنے شکر کیتا تے ہیرا لے کے بادشاہ دے دربار وچ حاضر ہو گیا۔ کالا ہیرا بادشاہ نوں پیش کیتا۔ سب درباری کالا ہیرا ویکھ کے حیران رہ گئے۔ وزیر اوہنوں دوجا سوال کی کردا اے، صادق بھٹی پیش کردا اے۔ دوجا یار سوال اے ساڈا، دوجا یار سوال اے ساڈا، موتی لے کے آویں۔ اوہناں دا اک ہار بنا کے سانوں آن وکھاویں۔ ٹریا اوتھوں دریا ولے، سفر کریندا بھارا۔ سوچے دل وچ کیویں لبھاں سچے موتی یارا۔ آ کے کول سمندر اوہنے ڈیرا یارو لایا۔ اللہ اللہ ورد کیتا، نعرہ اوہنے لایا۔ آئی لہر تے سچے موتی وچ لہر دے آئے۔ کیتا شکر خدا دا، اوہنے جھولی دے وچ پائے۔ جدوں اوہ موتی لے کے دربار وچ آیا تے آ کے اوہنے بادشاہ نوں پیش کیتے تے بادشاہ کہن لگا، ایہنے تے دوویں شرطاں پوریاں کر لئیاں نیں تے ہن سانوں اپنا وعدہ پورا کرنا پینا اے۔ اینے چر نوں اک گولی بھجی بھجی آئی تے آ کے دسیا بھئی شہزادی دی موت ہو گئی اے۔ فقیر دے متھے تے ذرا تریڑی نہیں آئی۔ جدوں شہزادی نوں دفنا دتا گیا تے فقیر رات نوں شاہی قبرستان چلا گیا تے جا کے شہزادی دی قبر کھود کے شہزادی نوں کڈھ کے اپنی کلی وچ لے آیا۔ اس دوران اک سنیاسی اپنے شاگرد نال اوہدی کلی وچ آیا تے اس فقیر نے سارا واقعہ اس سنیاسی نوں سنایا۔ سنیاسی نے جدوں شہزادی دی نبض ویکھی تے اوہنے آکھیا، ایہہ مری نہیں، ایہنوں سکتہ ہو گیا سی۔ اوہنے اوہدے پیراں دیاں تلیاں چسیاں تے شہزادی نوں ہوش آ گیا تے شہزادی کہن لگی، تسیں کون او تے میں کتھے واں؟ فقیر اوتھے کی کہندا اے، صادق بھٹی پیش کردا اے۔ میں آں تیرا عاشق جیہنے قبروں کڈھ لیاندا۔ تینوں مردہ سمجھ کے تیرا باپ تینوں دفناندا۔ تیری خاطر کالا ہیرا میں تے لبھ لیاندا۔ سچے موتی لبھ کے میں تے اوہدا ہار بناندا۔ شرطاں میریاں پوریاں ہوئیاں، توں تے مردہ ہوئی۔ توں تے زندہ، مردہ نہیں، ایہہ نہ منے کوئی۔ ایسا حکیم علاج کیتا، توں تے زندہ ہوئی۔ میں تے سمجھیا میری قسمت بھاویں لبھی موئی۔ میں تے سمجھیا میری قسمت بھاویں لبھی موئی۔ فقیر دیاں ایہہ گلاں سن کے شہزادی نے فقیر نال شادی کر لئی تے سنیاسی نے اوہناں دا نکاح پڑھایا تے اوہدا شاگرد نکاح دا گواہ بنیا۔ اک سال بعد رب نے اوہناں نوں پتر دتا، جیہڑا اپنی ماں وانگوں بہت خوبصورت سی۔ بادشاہ نے اپنی بیٹی دے غم وچ سخاوت شروع کر دتی تے چھوٹے بچے سد کے اوہدے واسطے دعا کروائی تے اس فقیر دا بچہ وی دربار وچ گیا۔ بادشاہ تے ملکہ نوں اوہ بچہ بڑا پیارا لگا تے ملکہ کہن لگی، بادشاہ سلامت، ایہہ بچہ مینوں چاہیدا اے، ایہدی شکل میری مرحوم بیٹی نال رلدی اے۔ تے بادشاہ نے بچے نوں آکھیا، کل اپنے باپ نوں لے کے آئیں۔ دوسرے دن فقیر بھیس بدل کے دربار وچ گیا تے بادشاہ نے آکھیا، ایہہ بچہ سانوں دے دے۔ اوہدے انکار توں بعد ملکہ اوہدی ماں نال گل کرن واسطے اوہناں دی کلی وچ گئی تے ویکھ کے حیران رہ گئی۔ اوہدی بیٹی زندہ سی۔ اوہناں ساریاں نوں اپنے محل وچ لے آئی تے اوہ خوشی خوشی نال رہن لگ پئے۔ اس کہانی توں ایہہ پتہ لگدا اے بھئی رب دی رحمت توں کدی مایوس نہیں ہونا چاہیدا۔ رب جو چاہوے کر سکدا اے، رب مردے زندہ کر دیندا اے۔ میرے دوستو، ایہہ سی ساڈی اج دی کہانی۔ ایہدے نال ای صادق بھٹی، شاعر نذیر سلطانی تے لالہ جی نوں جی ایس سٹوڈیو ولوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔